بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھائی ٹھیک ہوسن تے خیریت نال ہوسن۔ تہانوں پتہ ہے قربانی وی آندی پئی ہے، گرمی وی ہے، 4 دن ہو گئے کپڑے کونی چینج کیتے۔ کیا، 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 کیا؟ بول ہے تے کھانا۔ ماشاءاللہ، بڑی چنگی خوشبو آندی پئی ہے۔ تے جیہڑا اسی اج کم کرن والے آں، اسی اج لکڑاں لے جانے آں آرے تے، آرے توں انہاں نوں چرانے آں۔ وڈیاں وڈیاں چراٹھاں ہن، وڈے وڈے مڈھ ہیگے، انہاں ساریاں نوں چرا تے لیانے آں۔ تے ریڑھی والے کول بھائی کول گئے آں، اوہنے جناب عالی 500 روپے منگ لیا۔ میں آکھیا ایں کرنے آں کہ ریڑھا ہے، ریڑھے دے اُتے سارے لکڑاں لاد تے مگر موٹر سائیکل تے پا لینے آں۔ ہن ایویں کرنے آں، تسی ویکھ سکدے نے ریڑھا وی آیا کھڑا ہے، موٹر سائیکل تے او کھڑا، تے بس اساں لکڑاں پئی نے لاد تے لے جانے آں تے جلدی نال لدنے آں تے مڑ انشاءاللہ چلنے آں۔ جلدی لاد لو میاں صاحب، بوٹیاں کھانیاں نے قربانی آلیاں نے، جلدی لاد لے، جلدی کر جلدی، شاباش۔ قربانی دی بوٹیاں نے کھانیاں تے جلدی جلدی نال لکڑاں لدیاں آندا۔ I'm so in love with you. I'm so in الحمدللہ جی، الحمدللہ، ساری لکڑاں ہن اسی لوڈ کر لئیاں نے تے ہن اساں آودا سفر طے کرن ڈئے آں۔ موٹر سائیکل بھائی ہوری لاندے نے۔ ہائے ہائے، مُڈھیاں تھلوں چُبھ گئیاں نے۔ ایسا نہیں ہو سکتا۔ کہہ دو کہ یہ جھوٹ ہے۔ بڑی درد کردے پئے نے مُڈھیاں۔ اساں جناب فائنلی لکڑیاں دے کسائیاں کول آ گئے۔ لکڑی دے کسائی جنہوں سدے نے، مستری جنہوں بلاندے نے۔ آپدی زبان وچ لکڑیاں دا کسائی سدے نے، کیونکہ لکڑیاں دے ٹوٹے جو کرانے نا۔ تے آہ جاون دے، جاون دے، جاون دے۔ پہنچو جی، اسی پہنچ آئے جی آرے تے۔ چلو جی، بس بریک لا، بریک لگ گئی، لے جاؤ۔ او مستری دا گھر ہے تے لکڑاں شکڑاں گھر لاہنے آں تے مڑ اونوں بلانے، بلکہ پہلے اونوں بلانے کتھے لاہنیاں تے کتھے نہیں۔ کیوں استاد جی؟ جی، ایتھے پہنچ آئے لکڑاں والی جگہ آرے تے، تے ساڈا اک ہور کلال وج گیا۔ کلال کی وجہ؟ مستری صاحب گھرے ہی کونی۔ کیا، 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 کیا؟ مستری صاحب گھرے ہی کونی۔ آ بندے نے میں کل آکھا، توں ولے نال جا گھنٹے دا موٹر سائیکل تے پتہ کر آ، پتہ کر آ، پتہ کر۔ لیکن کی کری، ہن اسی مجبور ہیں۔ مستری صاحب ہن ہیگے کونی، پتہ نہیں کدھر نکلے ہوئے نے یا کدھر گئے ہوئے نے، پتہ نہیں کس ٹائم آسن، کس ٹائم نہیں۔ ہن اسی کی کریے؟ تسی ہن سانوں کمنٹ وچ دسو، اسی ہن کی کریے؟ اے لکڑاں لاہیے یا نہ لاہیے؟ ہن کھڑے نے ٹینشن دے وچ۔ ہن کی کریے؟ میں نا جھگے شلواراں لاہ تے پراں نال کوارٹر وہندا پیا نہا لئیے۔ کیوں ہے؟ گرمی چ آئے آں تے پانی نال وہندا پیا تے میں نا توں نہا لے۔ کی ذہن ہے؟ بندہ ڈرا جے کھڑے، کیمرے دے سامنے جھجکا جے کھڑے، اگے پچھے چتر چتر لائی رکھدا ہے۔ مستری صاحب وی تشریف لے آئے جی۔ السلام علیکم۔ مستری صاحب بڑے ڈھلے نے۔ سوتی کر تے جیہڑے لکڑیاں دے کسائی نے، اج بوٹیاں بوٹیاں، چھوٹی چھوٹی بوٹیاں کر دیسن۔ کیوں استاد جی؟ ویکھ سکدے نے تسی، مڑکو مڑک ہوئے بیٹھن میرے استاد۔ چیک کرو پسینہ، پسینہ چیک کرو۔ اوہ ہو ہو، بڑا پسینہ، بڑی گرمی ہے۔ اے سی لوا دئیے جی؟ اے سی لوانے آں جی ایتھے۔ ایتھے اے سی ٹنگ دینے، سر ہوا کھلی آندی رہسی۔ جلدی نے انشاءاللہ لکڑے شکڑے کٹا تے جے بھائی ہور آندے نے تے کم شروع کرنے، آرا چلانے آں۔ تے تاز دہار دہاری چیک کرو۔ ایندے وچوں لکڑاں لنگھنیاں۔ ایندے وچوں، اوہ ہو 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 ہو۔ چھل دیسن، چھل مچ دیسن۔ فائنلی سٹارٹ ماشاءاللہ ہو گیا ہے۔ الحمدللہ لکڑیاں دی چرائی ہو گئی ہے تے تسی ویکھ سکدے نے لکڑیاں ہن لد تے لئی جانے گھرے۔ تے توں حالات چیک کر لو، منہ دے کیویں ہویا کھڑے نے، ہتھ وی تھوڑا بہت چھلی گیا، لکڑاں میں نال کٹاندا رہیاں۔ اس وجہ ہن چلنے گھرے جل تے انشاءاللہ۔ راہ وچ ہوا آندی ہے، نہیں تے مزہ آندا جائے۔ بڑی گرمی ہے یار۔ چلو انشاءاللہ جلدی نال گھرے پہنچنے، موٹر میں۔ جی اگے ساڈے چاکلیٹ ورگے ہو گئے، توں جی تیل ہی ختم ہو گیا موٹر سائیکل دا۔ اج ساڈے نال تے پتہ نہیں کی۔ او چرا، میں نے تاں کوئی نپی رکھی تے بس اینا ہی بڑا ہے۔ چل۔ آون دے، نہیں کجھ ہوندا۔ آون دے، کجھ نہیں ہوندا اک واری۔ چھت جوڑ ہے مڑ بھائی۔ لکڑاں لاہ دتیاں نے تے ریڑھا وی دے دتا جنہاں دا ہا۔ تے اسی تاں دیاں جیہڑی قربانی دیاں نا لکڑاں شکڑاں چرا لئیاں، تسی چرائیاں یا نہیں چرائیاں، انگ شنگ وی رکھ لین۔ تے اج جیہڑا ساڈا بڑی بے تحاشا گرمی، گرمی چیک کر سکدے نے۔ تے ادھر ساڈا سولر پینل وی چلا کھڑا ہے، تے تسی ویکھدے پئے نے موٹر شوٹر وی چالو ہوئی کھڑی ہے۔ تے آنا چھوٹا جیہا سسٹم ہے تھوڑا بہتا، اُتے پلیٹاں تے توں سورج تپا کھڑا ہے۔ تو امید کرنا ہے ساڈا ایہہ چھوٹا جیہا تہانوں ولاگ اچھا لگا ہوسی۔ لکڑاں چرائیاں دنیا دا مشکل ترین کم آ، آری چلی کھڑی ہے جیویں، تے تسی کہندے نے آری ٹٹ وی سکدی ہے، لیکن اللہ دی طرفوں جو وی ہوندا ہے تے ساڈا تاں سیف کم ہو گیا۔ تقریباً اوہنے تے 5 من لکڑاں دے پیسے بنائے آئے، 900 روپے بنا ہا، تے اوہنوں پیسے ایسے دے تے نبیڑ دتا۔ تو امید کرنا تہانوں ویڈیو اچھی لگی ہوسی، ویڈیو لائک کر دیو، چینل نوں سبسکرائب کر دیو۔ ملساں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔